نسل دا بکیا جیندی سنگت کرے واہ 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 نوکر میں نے آزمانا میں کوئی سیدہ دا تھکتا تا نہیں پیا ناراض نہ تھی میری زخمی ماں تیری کبار چھڑے دی پیا او کھڑا رت روندے میری نسل دا بکیا جیندی سنگت کرے آباد رہیں نہیں باغی وطال تے دفن تھی دے یوتھ کبار بڑے دی پیا اور جندی ہر دیوار تے خون میرا یوس ملک دے وے اما میں جتا پتھر جلے دی رہی نوکر اور جدی ہر دیوار دے صدقے جدی ہر دیوار دے خون میرا اس ملک دے اللہ توڑی اماں دے درجات بلند یقیناً پاک سین دی مہر لگ گئی نوکر اور جدی ہر دیوار دے میں صدقے جندی ہر دیوار دے خون میرا اس ملک دے وے واہ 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 جی میں تا نوکر ہوں مقصد جو مکان ہے خدا جان رہے جنت البقی حل گیا ہے ماں دی قبر دے نالاؤ کے آن دی ماں سب پئی ہے قبر دے حضرہ کیا دی اماں مسافرہ دھی دا آخری سلام بی بی آدھی آلیا میرا دل لائی ماں دھیاں دی قبر لے ہویا ماں دی قبر دے مور رکھ کے آدھی ناراض نہ تھی وے میری زخمی ماں تیری قبر چھڑے دی پیا تے کھڑا رات رو دے میری نسل نہ بکیا جیندی سنگت کرے اللہ مان انشاءاللہ کوئی غم نہ ویکھو آئے مرحبا ایک جملہ اور پڑھساں اچھا سائیں چاچا جی میں لیازم اللہ کھڑا رد روندائے میری نسل نہ بکیا جیندی سنگت کریں دی پیا ہائے نہیں باغی وطال تے دفن تھی دے اتھ کبر بڑے دی پیا تے جندی ہر دیوار تے خون میرا اس ملک دے وے آباد رہے نوکر سید جیندی ہر دیوار تے خون میرا اس ملک دے ویندی پیا میں کائنات قربان کر دے وا کیا بات ہے سین راضی نوکر اللہ مزید زبانی تاثیر بخشی تنویر باسد ایک بار پھر پڑھ دیو میری تا نوکری ہے مولا دا بڑا عزت دار مدا خانے میرا خیال نبی دا روضہ حلے ہو سی جدا ماں دی قبر تے مور رکھ کیا دیا ناراض نہ تھی میں میری زخمی ماں تے تیری قبر چھڑے دی پیا کھڑا رات رو دے میری نسل دا
بکیا جنی سنگت کرے ہائے ہائے تے نہیں باغی وطن تے دفن ہوئے تے اوتھ قبر بنے دی پئیا جندی ہر دیوار تے خون میرا اس ملک دے ویندی اما میں شام پئی ویندیا اما میری مجبوری آئے اتھے میری معصومہ رہ گئی آئی مینو آدھی آئی جلدی واللے مینو شمار تو ڈر لگ رہا آباد رہو واہ بھائی واہ واہ بھائی واہ اللہ بچڑیاں نو رکھ اقبال دی زندگی ہوئے سارے خاندان سید نوکارا جی میں نوکارا سید میں نوکارا بی بی آدھی نہیں باغی وطن تے دفن ہوئے تے اوتھ قبر بنے دی پئیا او جندی ہر دیوار تے خون میرا اس ملک دے وے اللہ تواڈی تھوڑی بھی سائی یقیناً قبول ہے او جندی ہر دیوار دے ہر دیوار دے او جندی ہر دیوار دے ہر دیوار دے خون میرا اس ملک دے آنکھو ہائے شام آباد رہو آباد رہو جی ہائے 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 آباد رہویں اونا دے ماں دھی جو گل کی تھی کوئی ماں جواب نہیں تھا یا کوئی نہ بی بی آدھی اچھا اللہ دے حوالے ہوں میری عیسیٰ والی تھی تیرے ہر دور وچ زوار آسل تیرے روزے بنسل کوئی تا تینو آؤ کے ڈسے سی آلیا تیری ماں دی قبر دھوپ دے بی بی آدھی تینو پترا واسے مکان مل سی تینو بھیراوا دے پرد مل بی بی آدھی میں او غریب جنو کہیں نہیں پر جاوڑ صدقے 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 اما فضا بے کی تھا ایک درخت آئی اس باغ ایک درخت میں نے آگما چلو میں پھر پڑھ دینا ماں دی قبر تے آؤ کے مور رکھ کے آدھی نہ راؤ نہ تھیوے میری زخمی ماں تیری قبر چھڑے لی پئیا تے کھڑا رات روندے میری نسل نہ بکیا جندی سنگت کریں دی پئیا ہائے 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 کھڑا رات روندے میری نسل نہ بکیا جندی سنگت اچھا تے وجہ کیا ہے شام کیوں ویلی بی بی آدھی ہے اور نہیں باغی وطال تے دفن تھی دے وہ اٹھ قبر بڑے دی پئیا تے جندی ہر دیوار تے خون میرا اس ملک دے وے اللہ بھلا کری نوکراں جندی ہر دیوار دے وہ جندی ہر دیوار خون
میرا اس ملک دے اللہ تو انہوں وسطہ رکھے آباد تے شاد رہو اختر آباد جی بھائی خضر عباس آدھے سیدہ دائی تھا یاد چاہ میرا اللہ یا شام نہ بنا میں آؤ یا علی نو دھیاں نہ دے شام کھا گئی ہے شام کھا گئی ہے علی دیا دھیاں نو شام کھا گئی ہے او جندی ہر دیوار دے جندی ہر دیوار خون میرا ہے اس ملک دے میرا خیال ہے مسائب تے کافی ہو گیا ہے حاضری تو پوری ہو گئی ہے چلو میں ایک جملہ پڑھ دینا صرف ایک منٹ جی یہ ون پھرو سیدہ دادے جگر کھا گیا ہے تیرا وہن میں پیادہ ماں دی قبر تے آؤ کہ جھن پئی ہے اماں مسافرہ دھیدہ چھکڑی سلام ہوئی بی بی آدھے وطن تے ناراض سے رو کے آدھے ناراض نہ تھی میں میری زخمی ماں اور تیری قبر چھڑے دی پئیا اور کھڑا رات رو دے میری نسل نہ بکیا جیندی سنگت کرے پئیا ہائے اللہ بچڑے نو رنگ لاوی تے نہیں باغی وطن تے دفن ہو لے تے اتھ قبر بنے دی پئیا جیندی ہر دیوار دے ہائے ہائے ہر دیوار دے خون میرا ہے اس ملک دے آباد رہو باویں جتنا عرصہ گزر جاوے بھیڑا نو بھراوان دی نشانیاں نہیں بھول دی بولو بھائی ای باغ دے نالاؤ کے قافلہ بہ گیا متا سمجھے اے جاگیر ذاتی ہائی آلیہ سینڈ دی جناب جعفر تیار مل لائے کے سینڈ دے نام کرائی آئی فیدہ پتہ کاری تھائی ایک درخت آئی جدہ پہلی بار میں شام آئی آئیں اسے درخت نال میرے غریب بھرا دے سارا لسان کھڑائی آنے جڑا بندہ زندگی اچ نہیں رونا فضا کے ڈٹھائے درخت کئی سفید رنگ دے پکیر جڑے پر خون اچ مس کریں دل ہر ٹہنی وچوں ہر پتے چوں غریب دا تازہ خون جاری ہے فضا عقل ماری آلیا مٹی چھوڑا بھرا دا موجودہ ویک میں نو غازی دی قسم بی بی اشارہ کیتا ہے باکر میں نو سہارا دے باکر سہارا دیتا ہے درخت نالاؤ کے کھڑ گئی ہے لالا موجودہ بیتی رہی ہے لازے دے بعد کربلا دمو کر کیا دیا جا میں چوکھا جیوڑے بی بی آدھی ہے حسین اور تا پکی مرد پین زینب وط شاہ بھائی صدقے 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 بسم اللہ کرا مالی باغ دا مالی ویکھو بزرگان دے جملے رہندی دنیا تک راسن میرے استاد ہن سلطان بابا ہن ذاکری دے بابا صابر حسین شاہ فرمیندے ہوندے ہیں چونکہ اس باغ دی مال کا عالیہ ہائی جدہ مالی نو پتہ لگا ہے جو مالکن آ گئی یہ حرامی ڈھیر سالان دی آمدنی کٹھی کی دی ہے اگر تیرا دل نہ ڈکھے تو میں علم تے ہتھ رکھ کے صحیح پیا پڑھدا اس بیل چاچا ہے ہائے ای موڑے تے رکھے اتھے آئے جتھے ڈھیر بیرامان دی بے وارد بھیڑ کھڑی آئی ای اجر رسالہ دیتا ہے آلیا تو ہاتھ
چھٹ گئے فضا حکل ماری سجاد بھاجاؤ پھپھی مر گئی انجاج میں جھک دو پانی آدھے ماں دا سر جھولی پائی ویدے آدھے مدینہ مریا تیرے مرن دے ملک پویلا میں نو شام کھا گئی جیڑی حسین دی بہن آخری دفعہ بولیے میں کتاب کھڑا پڑھ دا پتہ کیا فرمایا جکاں تھی رت روہن والا جھکے ہے سجاد دی خون بھری دانی چومیس بی بی آدھی خیال کریں پہلے میں تیرے نال ہوں دی آئیم کہیں دی جرات نہیں پوندی آج میں ٹوری وینی بی بی آدھی دربار ونجے نیوے ظالمہ دے راویل چپ کر کے کھڑا راوے بی بی آدھی میں نو تا تیرے بابے دی وسیعت آئی آلیا میری نسل دا خیال رکھے پس بکا دیتی ہے جنازہ چایا نے لا الہ الا اللہ محمد الرسول اللہ ظفر میاں علی ولی اللہ اکھی نال پڑی کھڑا کوئی پلہنگ چار پائی نہیں جنگلی تو سجاد چار لکڑیاں کٹھیں انہوں نے جوڑے ہے انہوں لکڑیاں تے پھپی دا جناز ہائے اے غربت فضا ڈیٹھی ہے جنازہ چاہ کے ٹرن لگل فضا دا منہ نجف تو پھر گئی ہے اور نبیاں دا ناصر آدھی دی غربت وے 2 منٹ بعد آواز آئی ہے فضا بابا چھوڑ میں نجف دا والی ہے وقت آواز آئی ہے سجاد ہٹ ونج میں تیرا چاچا حسنا وقت آواز آئی ہے ہٹ ونج میں نبیہ دا سلطانا اس سے علی دی دھی دی میت تڑپی ہے جدا حقا لائی ہٹ جاؤ میں کربلا دا غریب حسین دا نام ہے میت تڑپی آواز آئی ہے سجاد پوچھ بابے تو میری پھوپی پیا دیے کئی اور شام تالیہ حاضر ہی قبر دے کنارے تے جنازہ رکھیا باقر جی تیرا سن چھوٹا ہے آج کائنات دا سب تو وڈا غریب میں قبر اچلاندہ تسی دادی پوترا پھوپی دادی دا جنازہ میرے ہتھاں تے رکھو خدا دی قسم ہے جا گل سجاد دی نہیں مکی بی بی دی میت کب گئی ہے سجاد کل لائے آواز پیاندہ ہر کوئی آیا ہے میرا علمالا نہیں آیا کنڈالے پاس آواز آئی آیا تا کھڑا میرے بازو جو کو ہائے شام ہلیے بیمار مڑ کے ڈٹھائے 2 چھوٹے چھوٹے بالیں ہائے ایک بیدے گل چمائی پاک کے روندے کھڑن جنازہ وے دل سجاد دوئی وے دل بیمار نو میتی بھول گیا بھج کے بچیاں نو ہاں ناللہ کھولو اتنا جنازے تو دور کھڑو کہ کیوں پیروں میں ہو قدمت ہاتھ لا کیا دن اثار ریت ہائے علی اکبر دی تے اجڑے ملک دا شاہ تے ساکو فجر گمہ میں ڈسی آئے توڑی مادہ چھیکڑی آباد رہیں نوکران ساکو فجر گمہ میں ڈسی آئے توڑی مادہ چھیک تے سما کو شامچ ملنا ہے تے پر دل گئے ہیں گھبرائے امت صدقہ سمجھ کے اکبر دا ساکو ہمڑی گلنا کفل دے بعد کھول گئے آواز آئیے میرے لالا دی جوڑی بجڑے بی بی آدھی اماں رول گئی لعنت اللہ